واسطے عشق والے بڑی پیاری گل کیتی انہیں کیا گل سننا چاہو قرآن دی گل سنو یا نبی دے فرمان دی گل سنو قرآن نال تعلق جوڑو یا نبی دے فرمان نال تعلق جوڑو کیونکہ رب دا قرآن ایسا ہے رب ارشاد فرماندا ہے لا تبدیل لکلمات اللہ فرمایا میرے کلمات تبدیل نہیں ہوندے میرے رب نے قرآن دے اندر فرمایا مسجداں بناونا مسجداں تعمیر کرنا ایمان والیاں دا کم ہے اے جڑے مسجداں تعمیر کردے نے انہاں نوں اجر عظیم نال مالا مال کیتا جاندا ہے قرآن نال تعلق اس تو قائم کرنے ہم قرآن تبدیل ہونے والا نہیں بلکہ عاشق نے عشق دی ترجمانی کیتی موتی پرو بدلے گا زمانہ او لاکھوں مگر قرآن نہ بدلا آ جائے گا بدلے گا زمانہ او لاکھوں مگر قرآن نہ بدلا آ جائے گا ہے قول محمد او قول خدا ہے قول محمد او قول خدا فرمان نہ بدلا